حضرت پیر جماعت علی شاہ دا دامن پکڑیا تے نبی کریم دے روزے دے لے آیا آکھن لگا بابا پاکستان جمع دا پیار لبزے فرمایا پترا لبزے آکھن لگا اتھا پہ دا پیار لبزے فرمایا پترا لبزے بچہ نبی کریم دے روزے والی اشارہ کر کے آکھن لگا بابا اتھا نبی دا روزہ لبزے نوجوان پیر جماعت علی شاہ دیاں چکھانے کے لگیاں آپ نے پیریں دے تلوں زمین نے گل گئی آپ نے فرمایا پترا جے پاکستان دے اندر نبی دا روزہ لبدا میں مدینے کیا کر رہے ہوں دا حضرت پیر جماعت علی شاہ محدث علی پوری اے او بابا ہے جہاں اکثر حصہ زندگی دا مدینہ طیبہ دے اندر گزریا آپ اس ویلے امیر ہن جڑن عربی غریب ہن حالی عرب دے اندر تیل نہ نکتا آپ پاکستان جو چاہتے عربیاں دے وچ تقسیم کریں دے ہن تے آپ کو لقب دیتا گیا ابو العرب عربیاں دا باپ تے آپ نہ مدینہ طیبہ دے سرکار دے روزے دے قریب تو گزرے نا تے ایک ڈٹھا یتیم پیا روندے تے آپ کو نا اس یتیم دا روون برداشت نہ ہویا تے تھیں عاشق بول کے آدے اجڑ چار دی پھرام ہے اے بدوان دے ملا کولیاں وچے شمار آ جائے اس واسطے کرام ہے انہیں تے ترلے کملی والے نا کے دے پیار آ جائے آپ فرمیندے نے اس واسطے میں ترلے کرام تا کملی والے کو میرے نال پیار تھی ونجے ہاں آپ نے فرمایا پترا روندہ کیوں ہے نوجوانوں آپ نے بچے نو سینے نال لایا فرمایا پترا روندہ کیوں ہے بچہ کھن لگا بابا آج 3 دن ہو گئے میں کھاتا کچھ نہیں بابا میں بھوک دے نال روندہ ہاں حضرت پیر جماعت علی شاہ فرمان لگے جا پترا گھر چلا جا تیری اماں اڑیک دے ہوئے گے جا تیرا ابا اڑیک دا ہوئے گا جا کے گھر جا کھانا کھائیں رو کے آکھن لگا وہ بچہ رو کے آکھن لگا بابا میں نہیں روندہ میرا ہویا جو کوئی نہ میرا ابا بھی کوئی نہیں میری اماں بھی کوئی نہیں کملی والے نو آکے بھی آکھ دامان اے سارے جگ دے یتیم پالر والے آئے آج تیرا پرونا بن کے یتیم آیا ہے اے سارے جگ دے یتیم پالن والے آج مہمان بن کے تیرا یتیم آیا ہی آپ نے حکم نال گدہ نال گھن گئے سامنے کھانا رکھے آپ نے فرمایا پترا کھانا کھا اوہن اے اپنے ظفر شہزاد سے ماشاءاللہ بڑی سارے محبت کریں دیں اے ہون 2-4 دن پہلے انہیں دی محفل انہیں بڑی زبردست سونی محفل منعقد کرئیے اسلام پیٹرول پمپ دے ہوتے ہیں ماشاءاللہ اے بھی حضور دے عاشقین ہر سال محفل کریں دیں یقین کرو 7 سال تھی گئے 5 سال میں انہیں دے گھر محفل پڑھیے اور 2 سال اتھا پیٹرول پمپ تے 7 سال تھی گئے ماشاءاللہ ہر سال حضور دا ملا سمجھے دعا مانگو اللہ کریم اساں سارے کو محفل سجاون دی توفیق عطا فرماوے آپ نے فرمایا پترا کھانا کھا اون بچہ بکھا کھانا کھا دی ونجے تے آپ نے فرمایا پترا میں کو جان دی میں کون ہوں آگے بابا میں کیا پتا میں تے بکھا میں کو کھانا کھاوانے آکھن لگا پترا میں آل رسولاں سیاداں تے پاکستان دا بڑا بڑا پیراں تے اتھاں تو بکھا رہاں دی آوانجون پاکستان جلوں تے کو نوے کپڑے پوے ساں تے کو ابے دا پیار بھی دے ساں اماں دا پیار بھی دے ساں تے کو ونوک دے کھانے کھوے ساں میرے مرید تے کو سر تے چاہتی ودے رہا ساں تے جڑے ویلے آپ نے اتنا آکھیا نا کہ ہن پاکستان جلوں بچے نہیں میں کھانے دا لقمہ چاہتا منہ تک نہیں تا تے بلا واپس رکھ دیتا حضرت پیر جماعت علی شاہ دا دامن پکڑیا تے نبی کریم دے روزے دے لے آیا آکھن لگا بابا پاکستان جمع دا پیار لبزے فرمایا پترا لبزے آکھن لگا اتھا پہ دا پیار لبزے فرمایا پترا لبزے بچہ نبی کریم دے روزے والی اشارہ کر کے آکھن لگا بابا اتھا نبی دا روزہ لبزے نوجوان پیر جماعت علی شاہ دیاں چکھانے کے لگیاں آپ نے پیریں دے تلوں زمین نے گل گئی آپ نے فرمایا پترا جے پاکستان
سکتا اما بغیر بھی کھانے بغیر ہی رہ سکتا مدینے والے بغیر میں نہیں رہ سکتا جن کو سونے مدینے والے دے نال پیارے ادھر ہاتھ چاہ کے بولے نا سبحان اللہ گرامی قدر حضرات ایسا بچے پیار کریں دیں حضور دے نال ہاں وہ دن صاحب کھانے دی ضرورت کوئی نہیں